جڑے عالم دین دا میں نام لین لگا وا کیڑا بندہ جڑا تواڈے تو واقف کوئی نہیں حضرت مولانا محمد حسین شیخوپری رحمت اللہ علیہ فرماندے نے سن 47 دے اندر جدو بٹوارا ہو گیا ہندوستان تے پاکستان آڈ آڈ ہو گیا فرماندے نے میں ہندوستان دے اندر میرا سارا خاندان تے کنبہ قبیلہ برادری ہندوستان دے اندر فرماندے نے لوگوں تو دوڑے لوگوں تو نسے کہ اپنے پاکستان جائیے نا فرماندے نے میں اپنے گھر دے بیڑے دے اندر کھڑا ہاں میں اپنے پورے گھر دے بیڑے وچ نظر ماریے میں لے کے جاواں تے نال کی لے کے جاواں حضرت شیخ القرآن رحمت اللہ علیہ دے والد محترم جڑے سن وہ کینٹھیے دی مرض اندر مبتلا سن چل پھر نہیں سن سکدے فرماندے نے میں اپنے بیڑے وچ نظر ماری میں ہندوستان چھڑ کے جاندا پیا وا واپس تے میں آنا کوئی نہیں ایتھوں میں کی لے کے جاواں اپنے گھر دے واسطے اس گھر وچوں کی لے کے جاواں مجھاں لے جاواں گاواں لے جاواں سونا لے جاواں چاندی لے جاواں میرے گھر وچ جوئے کی لے کے جاواں فرماتے نے پھر مینوں اپنے گھر دی ایک چار پائی تے اپنا باپ بیٹھا نظر آیا مینوں اپنے والد محترم نظر آئے فرماتے نے میں پورے گھر وچوں مینوں سب تو قیمتی نظر آیا تے اپنا بابا نظر آیا میں چوکی اپنے باپ نو اپنے کندھیاں تے رکھیا تے میں دڑکی لگا دیتی ہندو میرے مگر لگ گئے مارن واسطے سکھ مگر لگ گئے مارن واسطے میں دوڑنا وا دوڑ دوڑ کے میں تھک گیا وا میرے والد صاحب کہندے نے پتر محمد حسین مینوں سٹ دے میں تے ادا کو اگے مریا پیا وا جے ہور مر جاواں گا تے کی ہو جائے گا اپنی جان بچا کے تو چلا جا پاکستان اندر فرماندے نے بابا میں اس پاکستان دا کی کرنا ہے جس پاکستان دی اندر میں میرا باپ ہی نظر نہ آوے فرماندے نے میں دوڑ لگاندا رہیا میں نسدا رہیا پریشانیاں دکھاں تکلیفاں دی اندر میں دوڑ دوڑ کر کے بارڈر کراس کرن اندر کامیاب ہو گیا میں آ گیا پاکستان دے اندر فرماندے نے مینوں یاد ہے میرا باپ جنوں میں چکی اپنے کندھیاں تے انج لگا ہے جویں میرے سر دے وچ پانی دے قطرات گردے پینے میں نظر ماری نا تے میرے ابے دیاں اکھاں چوں آنسو ڈلدے پینے وہ آنسو میرے سر وچ گردے پینے تے میرا ابا رو کے دعا کردا ہے میرے والد محترم دی زبان چوں دعا نکلی ہے اللہ سونیا اے میرا پتر محمد حسین اینے مینوں کدیاں تے چکیا ہے اللہ میں دعا کرنا وا میرے پتر نو دنیا ہتھاں تے چکی پھرے اللہ میرے پتر نو عزت عطا فرما دے کائنات دے لوگوں پھر دنیا نے وقت ویکھیا ہے اے تیرا فیصلہ بعد اس باب دا گواہے حضرت مولانا محمد حسین شیخوپری رحمت اللہ علیہ دیاں تو میں لتاں ٹوٹ گئیاں فیصلہ بعد اسپتال اندر داخل کیتے گئے نا لوگ پتہ لین آئے انہیں لوگ پتہ لین آئے انہیں لوگ پتہ لین آئے کہ ہسپتال دے باہر کتاراں لگ گئیاں ڈاکٹر حیران پریشان ہے ایک کیڑا عظیم شان بندہ ہے ایک کیڑی شخصیت اسپتال اندر آئی ہے کہ لوگ جوک در جوک دا پتہ لنواتے آندے پینے اے ڈاکٹر صاحبہ تینوں کون دسے یو بندہ ہے جنہیں اپنے باپ دی خدمت کیتی ہے یو انسان ہے جنہیں اپنے باپ کو دعاواں لیاں نے حضرات عزیز وقار اللہ پاک نے ماں باپ دی خدمت دے اندر بڑے راز رکھے نے فرمایا وقضا ربک اللہ تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا